أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. في صحف مكرمة مرفوعة مطهرة بأيدي سفرة كرام بررة. صدق الله مولانا العظيم وصدق رسوله النبي الكريم. اللهم صل على محمد وعلى آل محمد صلى الله عليه وسلم وعلى آل محمد وبارك وسلم وصل عليه. حمد ثناء الله جل جلاله واسطے، درود و سلام آقائے دو جہاں امام الانبیاء حبیب خدا محسن اعدا امام اعظم اور پوری امت مسلمہ دے قائد اعظم جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وصحبہ وسلم واسطے، میرے پیارے پیارے بھائیو، عزیز ساتھیو، محسن دوستو اور بزرگو، اللہ دی بارگاہ اندر دعا ہے کہ مالک الملک اپنی رضا رحمت نال ساڈا ایتھے مل بیٹھنا، خطبہ جمعت المبارک دا سننا سنانا، میں گناہگار خطا کار ادنا ج طالب علم دارد کرنا اللہ سونا اپنی بارگاہ جزیلہ رفیعہ اندر مقبول و منظور فرمائے. اج 6 اپریل 2018 تو 9 اپریل 2018 نو 22 رجب 9 اپریل نو بن رہی ہے تقریباً، تو 22 رجب المرجب نو سیدنا امیر معاویہ رضی اللہ تعالی عنہ رضی اللہ تعالی عنہ دی وفات دا دن ہے، جبکہ 22 رجب المرجب نو امام جعفر صادق رحمت اللہ علیہ دے نام تے کونڈے کیتے جاندے نے، جنہاں نوں جعفر صادق دے کونڈے آکھیا جاندا ہے. تے سوچن والی بات یہ ہے کہ دشمن دے بندہ کونڈے کردا ہے، اپنیاں دے کوئی کونڈے نہیں کردا، یعنی جدوں بھی کونڈا ہوئے گا بندہ دشمن دا ہی کونڈا کڈے گا، اپنیاں دا کونڈا نہیں کڈدا. اس وجہ تو امام جعفر صادق رحمت اللہ علیہ نہ تو انہوں کے وفات کا دن نے 22 رجب، نہ انہوں کی پیدائش کا دن نے، نہ ہی کوئی اور انہوں کے نام تے تہوار ہے. یہ نام امام جعفر صادق رحمت اللہ علیہ دا یوز کر کے حضرت امیر معاویہ رضی اللہ تعالیٰ عنہ دی وفات والے دن خوشی منائی جاندی ہے دشمنان صحابہ، کیوں جو حضرت امیر معاویہ رضی اللہ تعالیٰ جناب جڑا امیہ سینا اللہ اکبر اللہ اللہ، حضرت امیر معاویہ رضی اللہ تعالیٰ عن او دا جناب حضرت امیر معاویہ رضی اللہ تعالیٰ عنہ دی وفات والے دن خوشی منائی جاندی ہے، حالانکہ انج کرنا نہیں چاہیے. اللہ اکبر اللہ اللہ سننا ذرا، توجہ فرمانا، غور کرنا ذرا، حضرت امیر معاویہ رضی اللہ تعالیٰ عنہ دی سیرت اور شان انشاءاللہ اج دے عنوان اندر بیان ہوئے گی، توجہ نال انہماک نال غور کر دے جانا ذرا. اللہ اکبر اللہ اللہ،
میرے اور تواڈے پیارے محبوب محمد صلی اللہ علیہ وسلم دے کاتب وحی معاویہ، معاویہ فاتح قبرص معاویہ، میرے معاویہ فاتح قسطنطنیہ معاویہ، میرے معاویہ کاتب وحی نہیں بلکہ کاتب قرآن معاویہ رضی اللہ تعالی، رضی اللہ تعالی کون معاویہ؟ معاویہ معاویہ جرنیل اسلام معاویہ رضی اللہ تعالی، معاویہ عظیم سے اسدان معاویہ رضی اللہ تعالی کون معاویہ؟ حضرت عباس ہون، حضرت علی ہون، حضرت جعفر ہون، رضوان اللہ علیہم اجمعین، ان لوگا دے ہم زلف میرے معاویہ رضی اللہ تعالی، رضی اللہ تعالی، کیڑا جناب کیڑا کوڑا بندہ ہے جڑا ان لوگاں دے بارے ہرزہ سرائی کردا ہے؟ اللہ کریم نے ان لوگاں دے بارے تے قرآن اتار چڑھیا ہے، فرمایا ولکن اللہ حبب الیکم الایمان، فرمایا اللہ نے انہاں واسطے ایمان نو پسند فرما لیا ہے۔ ایمان کیسا ایمان؟ فرمایا وَزَيَّنَ لَهُ فِي قُلُوبِكُمْ، کیڑا جناب دنیا دا ملعون ہے جڑا میرے معاویہ نو تو ہور تے وچوں ہور رکھن والا ہے؟ اللہ اکبر اللہ اللہ، حضرت امیر معاویہ رضی اللہ تعالیٰ ان لوگاں دے بارے تے اللہ فرما رہے ہیں نا کہ وَزَيَّنَ لَهُ فِي قُلُوبِكُمْ، ان لوگاں دے دلاں نو اللہ نے ایمان نال مزین فرما چھڑے ہے۔ اللہ اکبر اللہ اللہ، ایتھے ہی بس نہیں ہے بلکہ اللہ فرماندے نے او لوگو خبردار خبردار، ان لوگاں دے دلاں اندر کسے قسم دا بغض نہیں ہے۔ اللہ اکبر اللہ اللہ، آپس اندر رحماء بینہم دیے لوگ تصویر نے۔ اللہ اکبر اللہ اللہ، فرمایا وَكَرَّهَ إِلَيْكُمُ الْكُفْرَ وَالْفُسُوقَ وَالْعِصْيَانَ، فرمایا اللہ نے انہاں واسطے کفر نو نافرمانی نو فسق و فجور نو اللہ کریم نے ناپسند فرمایا ہے، یعنی ان لوگاں دے دل اندر ایمان تے ہو سکدا ہے، کفر فسق اور جناب عصیان نافرمانی نہیں ہو سکدی ہے۔ اللہ اکبر اللہ اللہ، اے میرے پیارے پاک پیغمبر دے کاتب وحی تیرا نے، تیرا کاتب بے وہی جنہاں وچوں چھٹا نمبر پیارے معاویہ رضی اللہ رضی اللہ تعالیٰ نو دا چھٹا نمبر، تیسرا نمبر حضرت عثمان رضی اللہ تعالیٰ نو دا۔ یہ جڑے کاتب وحی نے، اللہ کریم نے ان لوگاں دے بارے قرآن اندر ارشاد فرمایا ہے، فرمایا فی صحف مکرمت مرفوعت مطہرہ بی ایدی سفرت کرام بررہ۔ اے الحمدللہ اعزاز ساڈا، ساڈے جد الاستاد فضیلت الشیخ حضرت مولانا قاری عبد الحفیظ صاحب فیصل آبادی، میرے استاد محترم قاری محمد یعقوب صاحب فیصل آبادی، الحمدللہ انہاں نے قرآن پڑھنا سکھایا۔ عام جناب مشہور ہے کہ پنجابی خطبہ جدو قرآن پڑھ دینے تے وگاڑ کے پڑھ دینے، اللہ اکبر اللہ اللہ، ساڈے جامعہ سلفیہ چنوں کٹا کے راہ تاک دینے، یعنی کہ صحیح طرح پڑھ دینی کٹیاں طرح، جناب قرآن مجید جیویں دل کرے کھچ دیندے نے۔ کرام
بارا راہ، ایتھے وقف اس طرح ہی کرنا ہے، اینج نہیں کہ کرا من بارا راہ اپنی طرز بنانے واسطے لفظ میں بگاڑ دیو، ایک کام نہیں کرنا۔ الحمدللہ ترجمہ بھی صحیح ہوئے گا، قرآن دی ادائیگی بھی صحیح ہوئے گی۔ سننا ذرا، اللہ کریم نے فرمایا ہے فی صحف مکرمہ، یہ تو تہاڈی ہے نا کہ ہن جدوں تک میں کھچاں گا نہیں ادوں تک تسی بولنا نہیں، تے میں چاہنا کہ قرآن صحیح پڑھیا جائے تے تسی بھی ذرا جاگ کے سن لو۔ اللہ کریم نے فرمایا ہے فی صحف مکرمہ، قرآن دے صحیفے بڑے معزز نے، بڑی عزت والے قرآن دے صفحات نے، اللہ اکبر اللہ اللہ نالی اگے اللہ فرما رہے نے مرفوعت مطہرہ، اے قرآن دے صفے بڑے بلند و بالا اور پاک صفے نے، اللہ اکبر اللہ اللہ، یہ کوئی پاک نہیں جن لوگاں نے اس قرآن نو لکھیا ہوئے، قرآن او جناب لکھن والے بھی پاک نے، قرآن بھی پاک، نبی سلطان بھی پاک، جن لوگاں نے اس قرآن نو لکھیا او اولیاء الرحمن بھی پاک، جس اللہ الرحمن نے قرآن نو گلایا او اللہ الرحمن بھی پاک۔ سبحان اللہ، اللہ اکبر اللہ اللہ، فرمایا فی صحف مکرمہ، قرآن دے صفحات بڑے پاک نے، مرفوعت مطہرہ، قرآن بڑی بلند و بالا کتاب ہے، یہ دے صفحات بڑے عظیم صفحات نے، یہ دے صفحات بڑے پاک صفحات نے۔ فرمایا بی ایدی سفرہ، جن لوگاں نے اس قرآن نو لکھیا اونا دے ہاتھ چمکن والے ہاتھ نے، اللہ کیا ہاتھ ہی صرف چمک دے نے باقی ان لوگاں دے بارے، ایک کافر کہن والا آکھے کہ محمد دے صحابہ، اللہ اکبر اللہ اللہ، صرف تین یا چار باقی رہ گئے، باقی سارے مرتد ہو گئے معاذ اللہ۔ اے لوگ جڑے ان لوگاں دے بارے گندیاں زباناں کھول دے نے، اللہ ان لوگاں دے بارے کوئی جواب نہیں دیتا، فرمایا نہیں قرآن پڑھو قرآن۔ اگلی آیت اندر اللہ کریم نے فرمایا کہ ان لوگاں دے صرف ہاتھ ہی نہیں چمکن والے، بلکہ فرمایا کرام بررہ، اے سارے دے سارے عزت والے، ساری کائنات وچوں عزت والے، اللہ اکبر اللہ اللہ۔ بخاری شریف دی روایت ہے، حضرت امیر معاویہ رضی اللہ تعالی، میرے ویر اج اسی تسی مسلمان ایویں نہیں ہوئے، ساڈے تک اسلام پہنچیا تے بڑیاں تکلیفاں نال پہنچیا، اللہ اکبر اللہ اللہ، تے جن لوگاں نے تکلیفاں اٹھائیاں میں ان دا نام لواں، تسی زبان وچوں رضی اللہ تعالی نو دے تحفے وی نہ بلند کرو تے تواڈے ایمان تے، اللہ اکبر اللہ اللہ، پشیمانی ہے، اللہ اکبر اللہ اللہ۔ حضرت امیر معاویہ رضی اللہ تعالی، او یار انہاں نے تکلیفاں اٹھائیاں، تسی تھوڑا جہا تکلف ہی کر لو۔ حضرت امیر معاویہ رضی اللہ تعالیٰ عنہ دے بارے پیارے پاک پیغمبر دی حدیث سننا ذرا، بخاری شریف دی روایت ہے، میرے اور تواڈے پیر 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 جگان دے پیر بدر منیر شیما دے ویر جناب محمد کریم صلی اللہ علیہ وسلم ام ہانی دے گھر آرام فرما رہے نے، ام ہانی دے گھر میرے نبی سو رہے نے، اللہ اکبر اللہ اللہ۔ ہن جناب پیارے نبی یک دم اٹھے تے تبسم فرمان لگ گئے، سبحان اللہ، مسکران لگ گئے، اللہ اکبر اللہ اللہ۔ امیانی پوچھ دیئے میرے نبی تانو کیڑی اتنی خوشی آئی ہے کہ تسی مسکران لگ گئے ہو، اللہ اکبر اللہ اللہ۔ پیارے نبی فرما دے لے مینوں خواب اندر او لوگ دکھائے گئے نے جنہاں نو اللہ نے جنت
جن لوگاں تے واجب فرما چھڈیے. اللہ اکبر اللہ اللہ. او کیڑے لوگ نے؟ اللہ دے نبی جی فرمایا او لوگ میری امت وچوں ایسا پہلا لشکر ہوئے گا جو باہری بیڑیاں تے جنگ لڑے گا, جنگ کرے گا دشمنان اسلام دے نال. اللہ اکبر اللہ اللہ لڑے گا. اللہ اکبر اللہ اللہ. پیارے پاک پیغمبر حضرت محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا کہ قد اوجبو, ان لوگاں تے جنت واجب ہو گئی جڑے میری امت وچوں پہلے بحری بیڑے تے سوار ہو کے جنگ لڑن گے. اللہ اکبر اللہ اللہ. تسی آکھو گے شان امیر معاویہ تے گل جنگال ٹر پئی ہے, نہ نہ سننا ذرا, میں اپنے مضمون تے بات لے کر کے آ رہے ہیں. اللہ اکبر اللہ اللہ. کول ام حرام بیٹھیاں نے عرض کر دیاں نے اللہ دے نبی جی میرے واسطے بھی دعا کرو, میں بھی ان لوگ اندر شامل ہو جاواں, ان خوش نصیب اندر میرا بھی شمارا ہو جاوے جنہ تے قد او جب جنت واجب ہو گئی. اللہ اکبر اللہ اللہ. پیارے پاک پیغمبر نے دعا فرمائیے. ہن حضرت ابو بکر دا زمانہ گزریا, حضرت عثمان حضرت عمر دا زمانہ گزریا, پیارے عثمان دا زمانہ آیا. اللہ اکبر اللہ اللہ. حضرت عثمان نے بحری بیڑے تیار کروائے اور اونا بحری بیڑیاں تے جناب جنگ لڑن واسطے جڑے سپاہی گئے ان سپاہیاں دا سپہ سالار بنایا تے پیارے معاویہ نو بنایا رضی اللہ تعالیٰ. میں تے انج آکھاں گا کہ لوگ جنگ واسطے نہیں جا رہے, جنت اندر جا رہے نے, باری بیڑیاں تے سواروں کے جنگ واسطے نہیں بلکہ جناب اللہ اکبر جنت اندر جان واسطے تیار ہو رہے نے. سترہ سو بیڑا تیار ہویا ہے, ان اندر 40,000 دی تعداد, 40,000 سپاہی انہاں اندر گئے. اللہ اکبر اللہ اللہ. حضرت ام حرام دی شادی حضرت سعد بن عبادہ رضی اللہ تعالیٰ عنہ نال ہو جاندی ہے. ایویں جناب ہن جا رہا, اللہ اکبر ام حرام آرام فرما رہی نے, دوپہر دا وقت ہے. اللہ اکبر اللہ اللہ. دوپہر دا وقت ہے, ام حرام حضرت سعد دے گھر آرام فرما رہی نے. ادھروں اعلان ہویا جس کسی نے باری جنگ اندر شمولیت کرنی ہوئے او دوڑیا چلے آوے. اللہ اکبر اللہ اللہ. ام حرام جلدی نہ لٹیاں اور سعد بن عبادہ دے نال گئیاں. حضرت سعد بن عبادہ نے پیارے معاویہ نو پوری داستان سنائی او خواب والی. حضرت امیر معاویہ رون لگ پے, میں خوش نصیب بندہ جڑا ان جنتی لوگاں دا سپاہ سالار بن کر کے جا رہے ہیں. سبحان اللہ. او کیڑا کوڑا تے بد نصیب بندہ جڑا میرے معاویہ نو گالیاں نکال دے. حضرت امیر معاویہ رضی اللہ تعالی مسند احمد دی روایت ہے, حضرت ابو ہریرہ رضی اللہ تعالی نو میرے نبی نو وضو کروایا کر دے. ایک دن پیارے ابو ہریرہ بیمار ہو گئے, اے ڈیوٹی حضرت امیر معاویہ دے حصے آئی. حضرت امیر معاویہ میرے نبی نو وضو کروا رہے نے, پیارے نبی نال تے وضو فرما رہے نے, نال پیارے معاویہ بننے ویکھ رہے نے. کدی میرے نبی وضو طرف متوجہ ہون, کدی پیارے معاویہ دے چہرے بننے متوجہ ہوندے نے. ایک دو مرتبہ ویکھیا اللہ دے نبی فرما دے نے, معاویہ ایک وقت اینج دائے گا اللہ تینوں خلعت فاخرہ والا کرتا عطا فرمائے گا, اللہ تینوں بادشاہ عطا فرمائے گا. فتق اللہ.
فتق اللہ وعدل، میرے معاویہ اللہ کو ڈر دے رہنا اور عدل کر دے رہنا، اللہ کو ڈر دے رہنا اور عدل کر دے رہنا۔ اللہ اکبر اللہ اللہ۔ حضرت امیر معاویہ نو میرے نبی فرما دے نے، معاویہ اللہ تینو بادشاہ عطا فرمائے گا، اللہ دے اندر تیرے واسطے آزمائشاں وی لے کر کے آئے گا۔ ان آزمائشاں وچوں ایک جنگ جمل والی، جنگ جمل اندر حضرت علی رضی اللہ تعالی عنہ، حضرت علی اور حضرت امیر معاویہ رضی اللہ تعالیٰ عنہ آپس اندر ٹکرائے نے، جنگ ہوئی ہے نا اندر، وہ دا نام جنگ جمل ہے۔ اللہ اکبر اللہ اللہ۔ ہر لڑائی اندر ایک بندہ جھوٹا ہوندا ہے، ایک بندہ سچا ہوندا ہے، مگر اے لڑائی، اے جڑی جنگ لڑی گئی ہے، اے دے اندر دوویں میرے نبی دے صحابی سچے سن۔ اللہ اکبر اللہ اللہ۔ ہر ایک صحابی دا اپنا اپنا موقف درست سی۔ حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ چاہندے سن کہ حضرت عثمان رضی اللہ تعالیٰ عنہ دا جو قتل دا قصاص ہے، شہادت دا قصاص ہے، وہ بعد اندر لے لیا جائے۔ اجے تک جناب حالات درست نہیں نے، حالات تے کنٹرول کر لیا جاوے، بعد اندر انہاں کو بدلہ لے لیا جائے گا۔ جنہاں نے حضرت عثمان رضی اللہ تعالیٰ عنہ شہید کیتا اور حضرت امیر معاویہ رضی اللہ تعالیٰ اور یار ہر واری بلانا پہندا حضرت امیر معاویہ رضی اللہ تعالیٰ عنہ۔ او چاندے سن کہ ہن ہی پہلے حضرت عثمان کولوں، حضرت عثمان دے جناب اللہ اکبر قاتلہ کولوں، انہاں دے کولوں قصاص لے لیا جائے۔ اللہ اکبر اللہ اللہ۔ مگر حضرت علی دا موقف اے سی کہ حالات نو کنٹرول کر لیا جائے۔ موقف دوواں دا درست اے۔ حضرت امیر معاویہ پیارے عثمان نال پیار دا اظہار کردے نے، مگر حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ چاہندے نے کہ جویں حضرت عثمان چاہندے سننا کہ میری زندگی اندر جن مدینے دیاں گلیاں اندر پیارے نبی پاؤں اپنے لگا کر کے ٹردے رہے، انہاں اندر خون نہ بہے، اوہی موقف حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ دا کہ اللہ اکبر بعد اندر لوگاں نو لے کر کے ڈھونڈ کر کے انہاں کولوں قصاص لے لیا جائے، انہاں کولوں قتل دا بدلہ لے لیا جائے۔ اللہ اکبر اللہ اللہ۔ بہرحال اے سارے دے سارے لوگ جنتی نے۔ میرے جد الاستاد دا میں عظمت یاران مصطفیٰ اس موضوع اندر بھی یہ جملہ بولیا سی، اللہ اکبر، میرے دادا استاد حضرت مولانا قاری عبدالحفیظ صاحب فیصل آبادی یہ جملہ بولیا کر دینے کہ سارے صحابہ مرحوم ہیں، سارے صحابہ مغفور ہیں، یہ سارے دے سارے جنتی نے، اللہ انہاں نال راضی تے اپنے رب نال راضی۔ اینا دی رضا اندر، رب دی رضا اینا تے جو ہوئی او دے اندر کوئی شک نہیں ہے۔ ان لوگاں دے بارے گندیاں زباناں نہیں کھولنیاں نے۔ اللہ اکبر اللہ اللہ۔ اے کیڑے معاویہ جنہ دے بارے میرے نبی نے دعا فرمائیے، اللہم اجعلہ ہادیا مہدیا، اللہ میرے معاویہ نو ہادی وی بنا تے مہدی وی بنا۔ تانو ترجمہ نہیں سمجھ آیا ہوئے گا، اس طرح سمجھو، اللہ دے حضور میرے نبی ہاتھ اٹھا لیندے نے، کہندے نے اللہ میرے معاویہ نو وی ہدایت عطا فرما تے میرے معاویہ تو لوگاں نو وی ہدایت عطا فرما۔ اسی تسی لوگ جڑے معاویہ نال پیار کرن والے، او لوگ مہدیان والے زمرے اندر شامل نہیں ہوندے نے، جڑے لوگ میرے معاویہ دے بارے گندیاں زباناں کھول دے نے۔ اللہ اکبر اللہ اللہ۔ حضرت امیر معاویہ رضی اللہ تعالیٰ عنہ، ویکھو کتنے کتنے شرف حاصل ہوئے۔ اللہ اکبر اللہ اللہ۔ اردف النبی معاویہ خلفہ، میرے نبی سواری تے سوار نے، میرے نبی دے پیچھے اس سواری تے پیارے امیر معاویہ سوار نے۔ حضرت امیر معاویہ دا پیٹ بڑا ہے، میرے نبی دی کمر نال کنڈ نال پیارے امیر معاویہ دا پیٹ لگ رہا ہے۔ حضرت فرماندے نے معاویہ ایک کڑی چیز جڑے میرے نال لگ رہی ہے۔ اللہ اکبر اللہ۔
اللہ ہے. حضرت امیر معاویہ عرض کردے نے قال بطنی, سونے ہوئے میرا پیٹ ہے. اللہ دے نبی نے اوتھے بھی دعا دیتی, فرمایا اللہم املاہ علما وحلما. اللہ میرے معاویہ دے پیٹ نو علم نال وی بھر دے تے حلم نال وی بھر دے, یعنی بردباری والا بنا, تحمل مزاجی والا بنا. کیسی تحمل مزاجی؟ غسان ایک علاقہ ہے, او دا شہزادہ میرے نبی واسطے کچھ تحفے تحائف لے کر کے آیا ہے. اللہ اکبر, اللہ اللہ ہے. تے سامان زیادہ ہے, مدینے تو 6 میل دی دوری تک اپنے تحفے تحائف اوتھے رکھ کر کے آیا ہے, تے پیغام لے کر کے آندا ہے. اللہ دے نبی جی, میں تواڈے واسطے تحفے لے کر کے آیا ہے, تے اے تحفے. اللہ اکبر, مدینے تو 6 میل دی دوری تے نے, ایک بندے نو گھلاؤ جڑا جاوے تے انہاں تحفیاں نو لے کر کے آوے. اللہ اکبر, اللہ اللہ. حضرت انس رضی اللہ کو رضی اللہ تعالیٰ نو میرے نبی جی دے غلام ہے. پیارے نبی نے انس بننے ویکھیا, نظر نہ آئے. حضرت زید بننے ویکھیا, او بھی نظر نہ آئے. حضرت معاویہ نظر آئے. پیارے نبی فرماندے نے معاویہ اے شہزادے نال جاؤ تے جا کر کے تحفے تحائف لے کر کے آؤ. پیارے معاویہ او کیڑا جناب بد نصیبہ بد بختہ, اللہ اکبر, جڑا میرے معاویہ نو معاویہ دے ایمان اندر شک کردا اے. ایمان اے ہوئی نا کہ اشہد اللہ الہ الا اللہ و اشہد ان محمد رسول اللہ. اللہ اور دے رسول تے ایمان لے کر کے آنا ہے. میرے نبی تے انج دا ایمان کہ پیارے نبی نے یا حکم فرمایا تے جوتا پہننا وی بھول گئے جے. معاویہ نو اپنی جتی پہننی بھی یاد نہیں رہی. حضرت معاویہ یہ غسان دا شہزادہ ہے, انہیں اپنی سواری تے سوارے. اللہ اکبر, اللہ اللہ. گرمیاں دے دہاڑے پتھریلا علاقہ ہے. اللہ اکبر, اللہ اللہ. حضرت معاویہ سواری دے نال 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 دوڑ دے چلے جا رہے نے. اللہ اکبر, اللہ اللہ. تھوڑی دور گئے تے جناب اللہ اکبر گرمیاں دے دن نے, ریتلا پتھری لا علاقہ ہے. اللہ اکبر, اللہ اللہ. جتی نہیں پہنی ہے. پیارے معاویہ رضی اللہ تعالیٰ نے فرما دے نے اے شہزادے مینو ہی اپنی سواری تے سوار کر لے, میرے کولو اس زمین تے ٹریا نہیں جاندا ہے. اللہ اکبر, اللہ اللہ. بڑی گرمی ہے. اللہ اکبر, اللہ اللہ. حضرت معاویہ نو اے جناب غسان دا شہزادہ کہندا ہے تو محمد دا کمی ہوے غلام ہوئے, محمد دا نوکر ہوئے, تے میرے نال سواری تے سوار ہو جاویں جی کیویں ہو سکدا ہے. اللہ اکبر, اللہ اللہ. الغرض پیارے معاویہ رضی اللہ تعالیٰ نو برداشت کر دے جا رہے نے. اللہم املاہ علما وحلما, اللہ میرے معاویہ نو تحمل والا بنا. اللہ میرے معاویہ دے پیٹ نو علم نال بھر دے. او کوئی دعا. اللہ اکبر, کیسا اثر ہو رہا ہے. حضرت معاویہ نال نال دوڑ دے چلے جا رہے نے. ہن پھر آکھ دے نے اے شہزادے اگر سواری تے سوار نہیں کرنا مینوں اپنا جوتا دے دے, میں اوہی پہن لواں. اللہ اکبر, اللہ اللہ. گرمی بہت زیادہ ہے. حضرت معاویہ رضی اللہ تعالیٰ نوں غسان دا شہزادہ کہندا ہے اسی جناب کمیاں نوں نوکراں نوں غلاماں نوں اپنے جوتے بھی نہیں دیا کر دے. اے شاہی جوتا تے ایک غلام دے پیر اندر. اللہ اکبر, اللہ اللہ. حضرت امیر معاویہ اسی طرح 6 میل اللہ اکبر ٹر دے گئے, پھر 6 میل تحفے لے کر کے واپسی تے آئے, یعنی 12 میل گرمی دے موسم اندر. پیارے معاویہ بڑے تحمل نال جا رہے نے. اللہ اکبر, اللہ اللہ. حضرت میرے اور تواڈے پیر و مرشد حضرت محمد
صلی اللہ علیہ وسلم نماز تو فارغ ہوئے، حضرت معاویہ دا حال ویکھیا، کپڑے غبار آلود نے، پیر اندر جوتا نہیں ہے، اللہ اکبر اللہ اللہ ہے، پوچھا تیرے نال کی ماجرا بنیا، ساری داستان سنائیے۔ ہن اے واقعہ ہویا کہ 35 سال گزر گئے، میرے نبی دا زمانہ گزریا، حضرت ابو بکر، پیارے عمر، حضرت عثمان رضوان اللہ علیہم اجمعین، ان لوگوں دا زمانہ گزریا تے اس بات نو 35 سال ہو گئے، حضرت امیر معاویہ رضی اللہ تعالیٰ عنہ دی خلافت آئی، اللہ اکبر اللہ اللہ، ہن غسان دا علاقہ آزاد ہویا، غسان دا علاقہ میرے معاویہ دی فوج نے فتح فرما لے آئے، انہاں نے قیدی بنائے، قیدیاں اندر او ہوئی غسان دا شہزادہ لے کر کے آئے نے، اللہ اکبر اللہ اللہ، پیارے معاویہ رضی اللہ تعالیٰ عنہ نو پتا چل گئی ہے جنہیں میرے نال اونا دن اندر کچھ ایسا سلوک کیتا ہے، اللہ اکبر اللہ اللہ، حضرت معاویہ اپنے نوکراں چاکراں نوں حکم دیندے نے کہ انہوں لے کر کے آؤ میرے بالا خانے اندر، یہ دی اچھی رہائش رکھو، ایک مہینے تک وہ دی مہمان نوازی کیتی، انہوں جان وقت، اللہ اکبر، ایک مہینے دے بعد اللہ اکبر اللہ اللہ، ایک سواری اور 1000 درہم دی تھیلی دے کر کے گلایا ہے، اللہ اکبر اللہ اللہ، یہ جناب ویکھدا ہے کہ اس بندے نو میں کسے دور اندر ویکھیا سی، میرے ذہن اندر نہیں آ رہا ہے کہ کیڑی جگہ تے اس بندے نال ملاقات ہوئی سی، حضرت معاویہ دے چہرے نو پہچان رہا ہے مگر شناخت نہیں ہو رہی ہے، اللہ اکبر اللہ اللہ، ایک مہینے دے بہت جان لگدا ہے، پیارے معاویہ دس دن میں اوہوئی محمد دا کمیاں، اوہوئی محمد دا غلام ہے جد نال تو انجدا سلوک کیتا ہے، اللہ اکبر اللہ اللہ، ویسے تے میرا باپ ابو سفیان او جناب مکے دا سردار سی، اللہ اکبر اللہ اللہ، نیمی اپنے باپ سردار دا سردار بیٹا، ہن میرے کول حکومت، اگر میں جناب ابو سفیان سردار دا بیٹا ہو کر کے، ایک سردار ہو کر کے، ایک جناب اللہ اکبر حکومت دا بادشاہ ہو کر کے، میں تیرے نال اتنی خیر خائی کیتی ہے، اے نہ سمجھی کہ ہن بادشاہ ہو گیا، اے کوئی سمجھی اے اوئی محمد دا غلام ہے، محمد دا کمی ہے، محمد دا نوکر ہے، میں ہن وی اوئی محمد دا غلام ہے، ہن وی اوئی محمد دا نوکر ہے، الغرض پتہ ہے چلے آئے میرے نبی دی دعا، حضرت معاویہ رضی اللہ تعالیٰ عنہ دے بارے قبول ہو گئی، اللہ اکبر اللہ اللہ، بلوچستان دا شہر قلاد ہے، اس قلاد دا راجہ ہے، اللہ اکبر اللہ اللہ، میرے نبی واسطے تحفہ گلاندا ہے، اللہ اکبر، ایک زنجبیل نامی پھل، اللہ اکبر، جنوں ادرک بول دے ہیں، اے گلائی، اسی طرح جناب قلاد شہر دی ساگوان نامی لکڑی ہے، اللہ اکبر، بہت زیادہ مشہور لکڑی ہے، اللہ اکبر اللہ اللہ، تحفے اندر گلائیے، میرے نبی صلی اللہ علیہ وسلم اس تحفے نو آپ بھی چکھ دینے، نال اپنے صحابہ بھی کھلا دینے، واہ کیسا پیر ہے، اللہ اکبر اللہ اللہ، ہن ساگوان لکڑی دی حضرت ابو ایوب انصاری رضی اللہ تعالیٰ عنہ کو جناب چار پائی تیار کروائیے، اللہ اکبر اللہ اللہ، ہن اس چار پائی تے پیارے پاک پیغمبر آرام فرما دے رہے، ساری زندگی اس چار پائی تے گزاریے، ہن جناب آرام فرما دے آیا، اس چار پائی تے گزاریے ساری زندگی، حضرت ابو بکر دا دور آیا، پیارے ابو بکر اس چار پائی تے سوندے رہے، حضرت عمر دا دور آیا، حضرت عمر اس چار پائی تے آرام فرما دے رہے، حضرت عثمان ابن عفان رضوان اللہ علیہ اجمعین دا دور آیا ہے، اسے چار پائی تے آرام فرما دے رہے، ہن جناب حضرت عثمان دی وفات تو بعد، شہادت تو بعد، انہاں دے گھر دے جناب ساز و سامان دی بولی لگ رہی ہے، اللہ اکبر، نمائش کیتی جا رہی ہے، اللہ اللہ، حضرت عثمان رضی اللہ تعالیٰ عنہ دے اس چار پائی، اللہ اکبر
اکبر انہوں خرید آئے تے پیارے معاویہ نے 400 درہم دے کر کے خرید آئے۔ اے ساگوان دی لکڑی جو قلاد شہر وچوں آئی ہے، اے بلوچستان دا شہر قلاد دینا ہے، اللہ اکبر اللہ اللہ ہے، اس شہر قلاد دی ساگوان لکڑی جدی چار پائی پیارے ابو ایوب انصاری رضی اللہ تعالیٰ عنہ نے تیار کی دی ہے، اللہ اکبر اللہ اللہ ہے، اسے چار پائی تے پیارے پاک پیغمبر حضرت ابو بکر، حضرت عمر، میرے عثمان، حضرت امیر معاویہ رضوان اللہ علیہ مجمعین آرام فرمان دے رہے پیارے معاویہ دے کول۔ اللہ اکبر، میرے نبی دے ناخن مبارک، اظفار مبارک، میرے نبی دے ہتھاں تو اترن والے او ہتھ جنہاں دے بارے اللہ فرماندے نے، وما رمیتا اذ رمیتا ولکن اللہ رمى۔ اللہ سونے نے اونا ہتھاں تو اے جڑے جناب اللہ اکبر اللہ اللہ ناخن اترے نے حضرت معاویہ رضی اللہ تعالیٰ عنہ کو لائے نے، اللہ اکبر اللہ اللہ، حضرت معاویہ رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے کہ اللہ اکبر وصیت کر جاندے نے کہ اسے چار پائی تے میرا جنازہ اٹھے اور جدوں مینوں قبر اندر دفن کرو میری آنکھاں کھول کر کے، میری آئینیں کھول کر کے، میری آنکھاں اندر انہاں ناخناں نو اللہ اکبر اللہ اللہ رکھ دینا ہے۔ فرشتے میرے کولو سوال کرن، معاویہ تو آیا ہے تے کی لے کر کے آیا ہے؟ میں آکھ سکاں ہور زیادہ تے کچھ نہیں، اپنے پاک محمد دے ناخن لے کر کے آیا۔ اللہ اکبر اللہ اللہ، اے نے حضرت امیر معاویہ رضی اللہ تعالیٰ عنہ۔ آخر تے بات بیان کرتے چلے جائیے، حضرت ابو موسیٰ رضی اللہ تعالیٰ عنہ بیان فرما دے رہے کہ پیارے نبی تے آیت الکرسی نازل ہوئی، اللہ اکبر اللہ اللہ، پیارے نبی فرما دے رہے معاویہ آیت الکرسی لکھ، حضرت امیر معاویہ لکھ دے رہے۔ پیارے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم نے جدو آیت الکرسی لکھی ہوئی ویکھی، دشمنان صحابہ نو اے بات کن کھول کر کے سنا دیو کہ میرے معاویہ دے بارے ہرزہ سرائی نہ کیتا کرن، گندیاں زباناں نہ کھولیا کرن، اونا تے کفر دے فتوے نہ لگایا کرن۔ ایتے او لوگ نے جنہ دے بارے پیارے نبی نے فرمایا میرے نبی آیت الکرسی ویکھ دے نے، حضرت فرما دلے غفر اللہ لکا، غفر اللہ لکا یا معاویہ، اے معاویہ اللہ تینوں معاف فرمائے، اللہ تینوں بخش دے وے۔ میرے نبی دیاں اتنی زیادہ دعاواں، آخری روایت آخری حدیث میں آن کرائیں، حضرت ام حبیبہ رضی اللہ تعالیٰ عنہ، ایک بات دسنی رہ گئی، حضرت ام حبیبہ میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام دی زوجہ محترمہ، اللہ اکبر، النبی اولا بالمؤمنین من انفسہم وازواجہم امہاتہم، اللہ اکبر اللہ اللہ، اس آیت دے ذریعے ام حبیبہ میری تواڈی ماں بڑیاں، اللہ اکبر اللہ اللہ، اور حضرت ام حبیبہ رضی اللہ تعالیٰ عنہ دے سگے بھائی نے پیارے معاویہ رضی اللہ تعالیٰ، یار کی ہویا جی، حضرت امیر معاویہ رضی اللہ تعالیٰ ام حبیبہ دے سگے بھائی نے، ام حبیبہ ساڑیاں ماواں اندر شمار ہوئی، تو ام حبیبہ دے بھائی ساڑے کی بنے؟ اور دسو رشتیاں کا پتہ جی کہ نہیں، مامے بنے، اللہ اکبر اللہ اللہ، یعنی مامو جان نے مومنہ دی، اگر ماں منو گے نا پیاری ام حبیبہ رضی اللہ تعالیٰ عنہ نو، تے پھر جناب مومنہ دے مامو بناؤ گے تے حضرت معاویہ رضی اللہ تعالیٰ عنہ نو، اللہ اکبر اللہ اللہ۔ الغرض میرے اور تواڈے پیارے پاک پیغمبر حضرت محمد
صلی اللہ علیہ وسلم دے گھریں ام حبیبہ تشریف فرمانے، اسی طرح پیارے معاویہ ام حبیبہ اپنی بہن دی گودی اندر حضرت معاویہ نے سر رکھے آئے، میری امی میری اور تہاڈی امی محترمہ ام حبیبہ رضی اللہ تعالیٰ عنہ پیارے معاویہ دے سر اندر انگلیاں پھیر رہی نے اور پیار بھریاں باتاں کر رہی نے، پیارے نبی گھری تشریف لے آئے، حضرت فرما دینے ام حبیبہ الا تحبینا، تو اے دے نال پیار کر دیئے؟ پیاری ام حبیبہ فرما دیاں نے ہاں اللہ دے نبی جی، میں اے دے نال بڑا پیار کر دیاں، بڑی محبت کر دیاں. اللہ کریم نے فرمایا ہے اللہ اللہ اشد حبا، اللہ اکبر اللہ اللہ. حضرت امیر معاویہ دے بارے میرے نبی فرماتے نے اللہ اشد حبا، تانو ترجمہ سمجھ نہیں آیا میرا دل کردا ہے میں ایک ہی پیارا جملہ دہراندا رہا اللہ اشد حبا، اے ام حبیبہ تو بھی پیار کر دیے معاویہ نال، میں بھی معاویہ نال بڑا پیار کردا ہے مگر ساڈا پیار اپنی جگہ تے اشد حبا. معاویہ نال اللہ ساڈے نالوں بھی زیادہ پیار کرتا ہے، بلکہ فرمایا اشد حبا، جنا معاویہ نال اللہ پیار کرتا ہے دنیا اندر کوئی اور کر ہی نہیں سکتا. این جی معاویہ رضی اللہ تعالیٰ عنہ. آخر دعوانا ان الحمدللہ رب العالمین.